نہ ہو سکے معاذ شاید ہن میری قبر تے تینو آن دا موقع میسر آئے حضرت معاذ دیاں چیخاں نکل گئیاں اکھاں چو زارو کے تار آنسو بہ نکلے عرض کر دینے محبوب سونے اگئی توڑیاں جدائیاں دا غم تے صدمہ تے ہن نالے بھی تساں فرما رہے ہو شاید زندگی چو دوبارہ ملاقات دا موقع نہ ملے میرے پاک پیغمبر علیہ السلام حضرت معاذ نو الوداع فرما رہے نے حضرت معاذ اپنی سواری نو اگے بڑھایا تے میرے پاک پیغمبر علیہ السلام انہاں ہی قدماں تے کھڑے نے تے جاندے معاذ دی کانڈ نو ویکھی جاندے نے حضرت معاذ نو کتھے سکون آئے کدی اگے ویندے نے اگے یمن دے لمبیاں مسافتاں نے کدی اگے ویندے نے یمن دے لمے بینڈے نے تے کدی پاؤں پاؤں کے پیچھے ویندے نے کہ آمنہ دے لال دے چہرے دا آخری دیدار کر جاواں شاید زندگی دے اندر دوبارہ جگاں دے پیر دی زیارت دا موقع نہ مل سکے پھر میرے پاک پیغمبر علیہ السلام سن 10 ہجری دے اندر اعلان فرما دیتا صحابیوں میں